بسم اللہ الرحمن الرحیم ایسا نال اتر خان امدانی صاحب ہیں اے نالا اسلام دے فارمر ہیں جامپور دے ماشاءاللہ بہو اچھے کاشتکار ہیں تے انہاں دی کپاہ دا اساں وزٹ کیتا ہے تے انہاں دی کپاہ دا پہلے تو کو اساں جائزہ دکھنے ہیں کہ ان دی کپاہ دے وچ ٹنڈیاں دا تسیں پوزیشن دیکھو بھی ٹنڈے کیڑے طریقے نال لگے ہیں ماشاءاللہ فصل زبردست کھڑی ہے ولا اساں انہاں نال گال کرے سو مزید جڑا ہے پہلے تو کو میں انہاں دی ویڈیو دکھا دیواں انہاں دے پودیاں دی جڑا ہے تے اے تساں دیکھ سکدے ہو فصل مکمل طور تے تلو کلو لا کے اتے تک مسلسل جڑے ہیں کہن ٹنڈے ہی ٹنڈے آندے پین اور اے کہنی کہ ایک پودا جڑا ہے مسلسل جتنے بھی پودے ہیں سارے دے اتے جڑا ہے کہ ٹنڈے فل بٹا فل ہیں جڑا ہے کدوں فصل دے اتے کمی کہنی محسوس نہیں ہوئی جڑا تساں دیکھ سکدے ہو تے اے ہن اساں اتر بھائی کولو پچھسوں کہ تساں سب کو دسو کہ تھوڑی فصل دی کامیابی دا جڑا راز ہے جڑے ٹنڈے لگے نتنے سب کو نظر آندے پے بالکل آندے پے ان دا راز کیا سی السلام علیکم بھائی جان اے میں سپرے کیتے دو دفعہ کیٹالسٹ دا ایک دفعہ پہلے کیتے بلا 12-13 نہار دے بعد بلا کیتے اے ایک پھول دی بھی ضائع نہیں کریندا اور اے طاقت دتی اس اور پودے کو خوشحال کیتے سی ٹنڈے وی وزن دار تھائیں جیری جاتے کیٹالسٹ کانسیک رہیا اتھا کے ٹنڈے بھی کمزور ہیں والا ان تو علاوہ گھٹ بھی ہیں ان پودے تے بالکل ہی بالکل ہی میں سر گھاٹی فصل دے پودے تعداد بھی پوری ہے ٹنڈے بھی پورے ہیں بہو سارے مسائل ہیں نہیں دفعہ فصل دے پھول دے ٹنڈے دے حوالے نہ لے کے انہاں دی فصل لے جا کے بندے دا دل جڑا ہے وہ کیا تھی گئے خوش تھی گئے فصل لے کے خوشی محسوس تھی اندی ساکو بھی جڑا ہے تاں اللہ تعالیٰ انہاں دی فصل اج برکت پاوے اللہ تعالیٰ انہاں دے رزق اج برکت پاوے سر آمین شکریہ سر